معزز سامعین، اے کون ہے؟ اینو عمر بن خطاب کہندے نے۔ اے کون ہے؟ اینو فاروق اعظم کہندے نے۔ اے کون ہے؟ اینو میرے پیغمبر دا خلیفہ ثانی کہندے نے۔ حضرت عمر نو اللہ نے کیا مقام عطا فرمایا ہے۔ ایک موقع تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے کہ میرے دل دے اندر قرآن پیدا ہوئی کہ شراب کلی طور تے حرام ہونی چاہیے، چنانچہ اللہ رب العزت نے تدریجاً شراب حرام کیتی ہے۔ ایک مقام تے ارشاد فرمایا یسألونک عن الخمر والمیسر قل فیہما اثم کبیر ومنافع للناس۔ فرمایا شراب دے اندر نقصان زیادہ نے۔ دوسرے مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاة وانتم سکارى۔ اللہ کریم فرماندے نے ایمان والیو شراب دے قریب نہ جاؤ اس وقت جدو نماز دا ٹائم قریب ہوئے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میرے دل دے اندر داعیہ پیدا ہویا، میرے دل دے اندر جذبہ پیدا ہویا تے میں اللہ دے کولو دعا کیتی ہے اللہم بین لنا فی الخمر بیانا شافیا۔ فرمایا اے اللہ شراب دے بارے کوئی واضح حکم ارشاد فرمانا، شراب دے بارے کوئی شافی و وافی بیان ارشاد فرمانا۔ تے اللہ رب العزت نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی گل پسند آئیے تے اللہ رب العزت نے فوراً میرے پیغمبر تے وحی نازل کیتی ہے تے فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ فرمایا ایمان والیو اے جوا بھی حرام ہے، اے شراب بھی حرام ہے۔ اللہ نے حضرت عمر دے مشورہ دے نال شراب کلی طور تے حرام کر دتی۔